اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے اس پر فتن دور اندر سن سارے انوں پر وقت اپنی پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمائے. بڑے خوش نصیب نے وہ لوگ جڑے خطیب دے خطبہ شروع کرن تو پہلے رب العالمین دے گھر دے مہمان بن جاندے ہیں. نبی محترم فرماندے نے ایسا بندہ جڑا اچھے طریقے نال غسل کر کے مسجد آندے خاموشی دے نال جمعہ سماعت کر دے اللہ رب العزت ایک جمعے تو لے کے اگلے جمعے تک اور مزید 3 دن یعنی 10 دنوں دے پچھلے گناہ اللہ معاف فرما دیتا ہے. آمینہ دے لال فرما دینے لوگوں جڑا بندہ چھوٹے چھوٹے 6 کام کر کے مسجد آوے خود غسل کرے گھر والیاں نو غسل دی تلقین کرے پیدل چل کے مسجد کی طرف آئے امام دے قریب ہو کے بیٹھن کی کوشش کرے توجہ دے نال خطبہ سماعت کرے دوران جمعہ کوئی لغو کام نہ کرے. آمینہ دلال فرما دینے ایسے نمازی نو اللہ ہر قدم دے بدلے 1 سال دے نفلی روزیاں دا تے 1 سال دے نفلی قیام دا ثواب عطا فرما دے. اللہ کو دعائے اللہ کریم جڑے پیکج نبی محترم نے اپنی امت واسطے دسے نے اللہ انہاں پیکجاں تو سانو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے. انشاءاللہ آج دے اس مختصر وقت اندر نمازیاں دیاں چند غلطیاں انہاں دی نشاندہی آپ احباب دے سامنے قرآن و حدیث دی روشنی چکرا. اللہ کو دعا کر دیو اللہ کریم میں جو کچھ بیان کراں قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے پہلے مینوں پھر آپ احباب نو عمل دی توفیق عطا فرمائے. سب تو پہلے نماز واسطے وضو اچھے طریقے نال جس بندے دا وضو ٹھیک نہیں اس بندے دی نماز نہیں. آمینہ دلال فرماندے نے وضو دے دوران جسم دا جیڑا حصہ خشک رہ گیا کل قیامت والے دن اس حصے نو عذاب دیتا جائے گا اگ دا عذاب. حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے یار نو وضو کردیاں ویکھیا جدوں وضو کر کے قریب آیا حضرت عمر نے ویکھیا وضو والے اعضاء وچوں ایک اعضاء دا کچھ حصہ خشک. حضرت عمر فرماندے نے جا اپنا وضو دوبارہ لٹا کے آ. تیرا وضو نہیں وضو نہیں تے نماز نہیں نماز نہیں تے ایمان نہیں. وضو کرنے سب تو پہلے پڑھنے بسم اللہ. کی پڑھنے الرحمن الرحیم حدیث تو ثابت نہیں وضو تو پہلے صرف بسم اللہ. بسم اللہ پڑھ کے وضو دا آغاز کرنے. آمینہ دے لال دے طریقے دے مطابق پانی دا استعمال کم تو کم کرنا ہے لیکن وضو اچھے طریقے نال کرنے. 3 باری اپنے ہتھاں نو دھونے اور اپنی انگلیاں دا خلال کرنا ہے. اے میرے وال ویکھیو جس بندے دا وضو نبی پاک دے وضو نال ملدا جلدا نہ ہویا اس بندے دا وضو اللہ دی بارگاہ اندر قبول. وضو نہیں تے نماز نہیں اے ذہن اندر گل بٹھا لو. وضو نہیں تے نماز. ایک حدیث اندر وعید آتی جڑا بندہ ایک نماز بغیر وضو تو پڑھ دے کئی 100 سال جہنم دے اندر انہوں اگ دا عذاب دیتا جائے گا. انگلیاں دا خلال
اپنے دائیں ہاتھ دے نال میں بالکل مختصر کر رہا پانی لینے ادھا پانی منہ اندر تے ادھا پانی ناک اندر اے چیچی جنہوں چھوٹی انگلی کہی دے کھبے آتے اس دے نال اپنے ناک دی صفائی کرنی ہے اور اے شہادت والی انگلی دے نال اپنے منہ دی صفائی کرنی ہے اچھے طریقے نال کوشش کرنی ہے پانی ناک دے اندر چلا جائے کٹ تو کٹ ایک بری زیادہ تو زیادہ 3 بری جڑا 3 بری تو زیادہ کرے گا نبی پاک دی سنت تو ہٹ جائے گا اس دا وضو اللہ دی بارگاہ اندر قبول توجہ کرے اس تو بعد چلو دے اندر پانی لینے اور اپنے چہرے نو دھونا ہے یہ بڑی قابل توجہ بات ہے جنہ دیاں داڑیاں نے انہاں نو مبارک ہوئے کیونکہ انہاں دا وضو سنت دے مطابق ہے کیونکہ چہرہ تو دیا نبی پاک علیہ السلام دی سنت ہے کہ اپنی داڑھی دا خلال کر دے داڑھی دا کی کر دے بولو یار جنہوں اللہ نے بولنے دی طاقت دیتی ہے داڑھی دا کی کر دے بزرگانو چھوٹی ہے باقی سارے بولو داڑھی دا کی کر دے خلال ہن جی دی داڑھی نہیں اور نبی دی یہ سنت تو محروم ہے قریب ہے کہ اس بندے دا وضو قبول نہ ہوئے اچھے طریقے دے نال اپنی داڑھی نو خلال دے ذریعے ضروری نہیں بھی تو ہو چہرہ دھونے چنگے طریقے نال داڑھی دا خلال کرنا ہے پھر بازو کونیاں تک پانی ٹوٹی دے نیچے کر لو یا کھبے ہاتھ نال پانی لے کے اوپر بہا لو 3 بری اے جڑا کام ہے نا بعد اندر چلو پانی دا لے کے اس طرح بہانا نبی پاک دی کسی بھی صحیح حدیث تو ثابت نہیں بدعت 3 بری توڑو 2 بری توڑو 1 بری توڑو اس تو بعد سر دا مسح ہے اے اپنیاں انگلاں جوڑ لینیاں نے اے میرے ال ویکھو انگلاں جوڑ لینیاں نے ایتھوں شروع کرنا ہے جتھوں وال شروع ہوندے اس طرح اپنیاں انگلاں نو گھما کے پیچھے لے جانا ہے جتوں تکر ہاتھ جانا ہے پھر اسی طرح کما کے واپس لے آنا ہے اتوں تکر اے سادہ مسئلہ ہے اے پٹھے ہتھاں گلا کر کے گردن تے پھیرنا آمینہ دے لال تو ثابت نبی دے کسے یار تو ثابت نہیں ممبر رسول تے کھلوتا مینوں اپنی قبر بھاری کرن دا شوق نہیں کوئی بھی غلط بات تو آڑے نال کران گا دنیا دے بھی مجرم تے قیامت والے دن بھی مجرم پٹھے ہاتھ نالیاں ہتھانو چوم کے اکھانو لانا پھر گردن دا مسا کرنا نہ نبی پاک تو ثابت ہے نہ صحابہ تو ثابت ہے اے شہادت والی انگلی اور بائیں ہاتھ دی بھی اسی طرح دی انگلی کنا دے اندر جس طرح اللہ کریم نے بنایا نہ راہ اچھے طریقے دے نال اپنے کنا چ ساری انگلی پھیر لینی اپنے اس انگوٹھے دے نال اپنے کان دے پیچھوں مسا کر لینا ہے اچھے طریقے نال اس تو بعد پیر دھونے نے پہلے سجا پیر بائیں ہاتھ دی یہ انگلی دے نال اے چھوٹی انگلی دے نال ساریاں انگلاں دا خلال کرنا ہے اس انگل نو پیراں دیاں ساریاں انگلاں دے وچ پھیرنے اچھے طریقے نال آمینہ دے لال فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں اپنی امت دے لوگاں نو پہچانا گا انہاں دے وضو دے نور دی وجہ کیا اور وضو دا نور اللہ انہوں ہی نصیب کرے گا جنہا وضو نبی پاک دے طریقے دے مطابق ہوئے گا صحابہ تو ثابت ہے پانی دے چند چھٹے رہ کے اپنی شرمگاہ دے کپڑے تے مار لینا وضو تو بعد دعا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا
انت استغفرک واتوب الیک، اے شہادت والی انگلی اٹھا کے دعا پڑھنا بدعت ہے، نبی پاک تو ثابت نہیں، نبی دینا یارہ تو ثابت نہیں، بغیر انگلی اٹھان تو بغیر کعبے وال منہ کرن تو دعا پڑھنی ہے۔ آمینہ بلال فرماندے نے لوگوں جیڑا بندہ چنگے طریقے نال میری سنت دے مطابق وضو کر دے پھر دعاواں پڑھ دے، رب کائنات ان دے ہتھاں دے گناہ چاڑ دیندے نے، اللہ ان دے منہ دے گناہ چاڑ دیندے نے، سر دا مسا کر دے اللہ سر دے گناہ چاڑ دیندے نے، رب کائنات پیراں دے گناہ چاڑ دیندے نے۔ چنگے طریقے نال وضو کر کے مسجد دے اندر آنے، یاد رکھیے جڑے بندے با جماعت نماز نہیں پڑھ دے کمی کوتاہی کر دے نے، اللہ دے نبی فرما دے نے لوگوں میرا دل کر دے انہاں دے گھرانوں چلا دیاں، انہاں دے گھرانوں میں اگ لا دیاں، اگر مینوں بچیاں دا عورتاں دا خطرہ نہ ہوئے انہاں لوکاں دے گھرانوں چلا دیاں جڑے جماعت تو پیچھے رہ جاندے نے۔ فویل للمصلین، اللہ اکبر، اللہ اس سے پاک دا مصداق بن جاندے نے۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں جڑے بندے کرو وضو کر کے نماز پڑھنا دے نے، اللہ ہر قدم دے بدلے نیکیاں عطا کر دے، ہر قدم دے بدلے گناہ معاف کر دے۔ ایک روایت دے اندر آندے فرمایا مسلمانوں جڑا بندہ اپنے چکروں اچھے طریقے دے نال وضو کر کے مسجد آوے آ کے پانچ جماعت نماز ادا کرے، اللہ قبول حج دا قبول حج دا قبول حج دا ثواب دیندے۔ اوے لاہوریو پنجا نمازاں چ پنجا حجاں دا ثواب اللہ دی قسم ہے، میرے نبی کریم نے فرمایا جڑا گھروں وضو کر کے آوے آ کے با جماعت فرض نماز پڑھے اللہ ہر نماز دے بدلے حج دا ثواب دیندے۔ نماز پڑھنی ہے پہلی صف دے اندر، پہلی دے اندر نہیں تے دوجی صف دے اندر، دوجی دے اندر نہیں تے تیجی صف دے اندر کوشش کرنی ہے، کیونکہ نبی پاک نے فرمایا پہلیاں تیناں صفاں واسطے رب دی رحمت دے فرشتے دعا کر دے نے۔ اچھی بولو کی کر دے نے؟ نہیں بولے کی کر دے نے؟ دعا کر دے نے، بخشش دی دعا، اللہ کو فضل دی دعا، اللہ دے کرم دی دعا، اللہ دی رحمت دی دعا کر دے نے۔ او مسلمانوں پہلے پہلی صف والے آواز سے پھر دوجی صف والے آواز سے پھر تیجی صف والے آواز سے آئیے ذرا غور کیجئے جدو نماز پڑھنا آنے تے توڑ لگا کے نہیں آنا۔ صحیح البخاری دی حدیث پاک میرے نبی علیہ السلام جماعت کروا رہے نے، پچھو میرے نبی دے یار جلدی نال وضو کر دے شور کر دے مسجد دے اندر آ رہے نے۔ میرے نبی فرما دے نے بیلیو جدو نماز پڑھنا آنی ہے اطمینان دے نال آنے، دوڑ لگا کے نہیں آنا، کوئی گل نہیں ایک رکعت رنگ جائے گی، جدو میں سلام پھیر دیا بعد اندر اپنی رکعت نو پورا کر لینے۔ اے توجہ نال باتاں سماعت کیجئے، جلدی جلدی قدم پٹ کے نہیں آنا، جنی جلدی قدم پٹو گے اتنے قدم کٹ جان گے، اتنیاں نیکیاں کٹ جان گیاں، اتنے درجے کٹ جان گے۔ چھوٹے چھوٹے قدماں دے نال زیادہ قدماں نال مسجد کی طرف چل کے آنے، توڑ لگا کے نہیں آنا، توڑ لگا کے آن والا اپنے والوں ثواب لین دی کوشش کر دے بلکہ نیکیاں تو محروم ہو جان دے۔ او مسلمانوں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں ہونا یہ ذرا غور کیجئے، جدوں بندے نماز جماعت نہ کئی بندے آ کے مل دے نے، کئی رکوع دے اندر آ کے مل دے نے، اپنی رکعت نو تصور کر لیندے نے، حالانکہ میرے نبی پاک دی واضح حدیث ہے، صحیح مسلم شریف دی حدیث پاک ہے، اللہ دے نبی دا کلمہ پڑھنے والوں اوے لاہوریو اندا گرتوں آن والے میرے مسلمان وی
ویرو اللہ دے قرآن تو بعد صحیح البخاری دا رتبہ ہے، صحیح البخاری تو بعد صحیح مسلم شریف دا رتبہ ہے، اللہ دے نبی پاک دی امت دا اجماع ہے، اللہ صحیح مسلم تے صحیح بخاری دے صحیح مسلم دی حدیث پاک ہے، فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، فرمایا لوگو اس بندے دی نماز کوئی نہیں جس بندے دی نماز اندر سورۃ فاتحہ کوئی نہیں، جس رکعت اندر سورۃ فاتحہ کوئی نہیں، اللہ دی قسم اور رکعت کوئی نہیں، اللہ اکبر اللہ، پاوے نماز فجر دی ہوئے، پاوے نماز ظہر دی ہوئے، پاوے نماز عصر دی ہوئے، پاوے نماز مغرب دی ہوئے، پاوے نماز عشاء دی ہوئے، پاوے نماز تہجد دی ہوئے، پاوے نماز عیدین دی ہوئے، پاوے نماز جنازہ ہوئے، پاوے نماز خوف ہوئے، پاوے نماز کسوف ہوئے، پاوے نماز التجا ہوئے، کوئی نماز بھی ہے اللہ دی قسم ہے انہاں چکر اللہ قبول نہیں کردا جس وقت تک القرآن پورے قرآن دی مانو نہ پڑھے جاوے، پورے قرآن دی مانو تلاوت نہ کیتا جاوے، اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو اور غور کیجئے، نماز شروع کرنی ہے اپنے دوویں ہاتھ اٹھا لینے نے، کئی بندے اپنے کناں نو ہاتھ لگاندے نے، کناں نو ہاتھ نہیں لگانے، دو روایات میں دیاں نے توجہ نال سنیو، ایک روایت دے مطابق ہے انگلاں میریاں ویکھیو، انگلاں نو جوڑنا نہیں بلکہ انگلاں نو اعتدال دے نال کھول لینے، زیادہ نہیں کھولنا، اللہ اکبر اللہ، اعتدال دے نال، تیری روایت پاک موڈیاں تک میرے نبی ہاتھ اٹھاندے، دوجی روایت پاک اے صحیح البخاری دیاں حدیثاں رفع الیدین دے متعلق، او مسلمانوں میرے نبی کندیاں تک ہاتھ اٹھاندے یا کناں دیاں لوہاں تک ہاتھ اٹھاندے، اللہ دے نبی پاک دا یار حضرت خزیمہ بیان کر دے، میرے نبی علیہ السلام دا صحابی بیان کر دے، اللہ دے نبی علیہ السلام اپنے بائیں ہاتھ دے اوپر اپنے دائیں ہاتھ نو رکھ لیندے، اللہ بائیں ہاتھ دے گوٹ دے اوتے گوٹے بائیں ہاتھ دی، اللہ اکبر اللہ دے حدیثاں نے سینے تے ہاتھ بنن دے بارے، اے توجہ میرے وال کریو، اے انگلاں دیاں جڑیاں آخری لینا نے انہاں نو انگلاں دے اوپر رکھ لینے، دوجی حدیث پاک اپنے سجے ہاتھ نال کھبے ہاتھ دے گوٹ نو پکڑ لینے، تیجی حدیث پاک اپنے اس گوٹ نو اپنے دوسرے گوٹ دے اوپر رکھ لینے، اپنے سینے تے بننے نے ہاتھ، اچھی بولو کتھے بننے نے، نہیں بولے کتھے بننے نے، اللہ دی قسمیں سینے تے بننے نے، حدیث پاک اندر صدر نے الفاظ آندے لے تے سینہ کتھے وے، سینہ کتھے وے، ناف تو تھلے، سینہ ناف تو تھلے، اچھا کئیاں دا ناف تو تھلے تے کئیاں دا ہے ہی نہیں، ہیں کئیاں دا سینہ ہے ہی نہیں، ناف تو اوپر، اور نماز دی خوبصورتی اے دیکھو، اینج نہیں کرنا، آوازار نہیں ہونا، اعتدال نہ، اس طرح بن لو اے گوٹ دے ہوتی گوٹ، نہیں اپنے گوٹ نو اے دائیں ہاتھ نال پکڑ لو، اگر نہیں اے ویکھو ذرا توجہ نہ، اے اس طرح سینے، تین طریقے تین نبی پاک تو ثابت ہیں، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں سیکھ لو نماز، اللہ دی قسم میرے نبی دی صحیح حدیث پاک ہے، فرمایا جڑا بندہ پانچ نمازاں خشوع خضوع نال ادا کر دے، پانچ نمازاں اللہ دے ذمے میں، اللہ دی ذمہ داری ہے اس بندے نو جنت ضرور عطا کرے، جڑا نماز نہیں پڑھدا اللہ دے ذمے کوئی نہیں، پاویں اللہ نو معاف کر دے، پاویں انہوں جہنم دا بالن بنا دے، او مسلمانوں اور غور کیجئے، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، اے دعا پڑھنی ہے، اے ترجمہ ذہن اندر رکھنے، اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں جس نماز دے اندر خشوع خضوع کوئی نہیں، اللہ دی قسم ہے اس نماز دا درجہ 27 تو کٹ کے 25، 25 تو کٹ کے 20، 20
تو گھٹ کے 10 10 تو گھٹ کے 5 5 تو گھٹ کے 1 1 تو گھٹ کے ادھی نماز کئیاں دی ادھی بھی قبول نہیں ہوندی فرمایا اللہ کریم اس بندے دی نماز نو جڑا خشوع خضوع تو بغیر پڑھ دے جڑا جلدی جلدی نال پڑھ دے ان دی نماز نو اندے منہ تے دے مار دے نے ان دی نماز نو اللہ قبول نہیں کر دے پوری توجہ نال اگر نماز دا ترجمہ یاد ہوئے گا اللہ دی قسم دل بھی متوجہ ہو جائے گا زبان بھی متوجہ ہو جائے گی دماغ بھی متوجہ ہو جائے گا اگر ترجمہ یاد نہیں رٹیاں رٹائیاں دعاواں سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک جس بندے نو ترجمہ یاد ہے اللہ دی قسم ہے کدی بھی اللہ تو علاوہ کسی دے نام نو اونچا نہیں کرے گا و تبارک اسمک برکت دی اللہ دا نام و تعالی جدک جڑا بندہ ترجمے نالے دعا پڑھ لیندے کدی رب دے نال کسے نو شریک نہیں بنائے گا کدی اللہ دا کسے نو پائیوال نہیں بنائے گا کسے نو اللہ دی گدی تے بٹھان دی کوشش نہیں کرے گا تجھی دعا تے غور کیجئے اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اے اللہ میرے تے میرے گناہاں دے درمیان دوری کر دے اللہ کنی دوری کرنی ہے جنی مشرق سے مغرب دے درمیان دوری ہے اللہ میرے گناہاں نو تو دے اللہ اولیاں دے پانی نال تو دے اللہ میرے گناہاں نو پاک اللہ میرے گناہاں نو صاف کر دے اللہ کو دعاواں کرنیاں نے اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہم نقنی من الخطایا کما ينقى الثوب الابيض من الدنس واللہم اغسلہ اللہ اکبر اللہ اللہ دعا پڑھنی ہے تے دعا تو بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم اگر کسی نوے والا تعوذ نہیں آتا اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ لے پھر پڑھنے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین کہ میں پڑھنے فجر دی نماز ہے کاری صاحب پڑھن الحمدللہ رب العالمین مگر پڑھنے الحمدللہ رب العالمین اچھی آواز نہ نہیں باقیاں نو تنگ نہیں کرنا اپنا خضوع بنا دیا کئی بندے ایڈی اچھی آواز نہ پڑھ دے نے نال دیاں نو نماز بھول جاندی ایج نہیں کرنا آہستہ آواز اندر الحمدللہ رب العالمین امام نو بھی چاہیے ایک ایک آیت کر کے پڑھے اما جی عائشہ فرماندیاں نے نبی پاک جدو نماز پڑھا دے ایک ایک آیت ٹھہر ٹھہر کے برتل القرآن ترتیلا ٹھہر ٹھہر کے تاکہ نمازی کو موقع مل جائے دوسرا طریقہ امام سورت فاتحہ پڑھ لے پھر بعد اندر دوسری سورت شروع کرن تو پہلے ٹھہر جائے جس طرح بیت اللہ شریف دے ائمہ کرام زیادہ تر کر دے سورت فاتحہ پڑھ کے 4-5 سیکنڈ 10 سیکنڈ ٹائم دے دیتا تاکہ پچھلے بھی جڑے نے سورت فاتحہ مکمل کر لے کیونکہ رب محمد کی قسم نمازی ہوئے مقتدی ہوئے امام ہوئے جماعت ہوئے انفرادی نماز ہوئے جس رکعت اندر سورت الفاتحہ نہیں اللہ نماز قبول کردا اچھی بولو اللہ نماز قبول کردا ایک روایت اندر آندے بندہ جدو کہندے الحمدللہ رب العالمین اللہ فرماتے نے حمدنی عبدی میرے بندے نے میری حمد بیان کی تھی الرحمن الرحیم اللہ جواب دیندے نے اللہ اکبر اللہ پہلے اللہ دیاں اللہ اکبر شانہ بیان کرنیاں نے الحمدللہ رب العالمین او مسلمانوں اللہ دا واسطہ جے اور کوئی نہیں سورت فاتحہ دا ترجمہ یاد کر لئیے
دو چار پانچ سورتاں دا ترجمہ یاد کر لئیے. الحمدللہ رب العالمین تمام تعریفاں اللہ واسطے جو تمام جہانہ دا پالن والے. الرحمن الرحیم جو رحمان بھی ہے رحیم بھی ہے. مالک یوم الدین مالک جزا دے دن دا قیامت دے دن دا. اللہ فرماندے نے مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. وہ ترجمہ یاد ہوئے اللہ تو علاوہ کدی کسی نبی کو مدد نہ منگے. اللہ تو علاوہ کدی علی کو مدد نہ منگے. اللہ تو علاوہ کدی حسین پاک کو مدد نہ منگے. تینوں ایاک نعبد و ایاک نستعین دا ترجمہ نہیں آندا جی عمران خان نہیں نہ آندا ایاک نعبد. اس بدبخت نو ترجمہ آندا ہوندا تے کدی بیگم دے نال جا کے اس دربار تے سجدہ کردا. اچھی بولو انہوں ترجمہ نہیں سی آندا. ایاک نعبد و ایاک نستعین. وابیاں دے بچے بچے نو ترجمہ یاد ہے ایاک نعبد و ایاک نستعین. عبادت بھی اللہ دی تے مدد بھی جیتن تو بعد ایاک نعبد و ایاک نستعین کتھے گیا؟ اللہ دا شکر نہیں ادا کیتا. سب نالوں پہلے جا کے جنہوں اللہ دا شریک لوکی بنا دینے ان دے در تے جا کے سجدہ کیتا ہے. پھر کئی بدبخت مولوی کہتے ہیں جی ویکھو جی اے کیڑا سجدہ ہے اے کیڑا سجدہ ہے جن دے اندر سبحان ربی العالی نہیں ہو سجدہ نہیں. ایک بندہ اپنا ناک اپنا سر اپنے دوویں ہاتھ اپنے دوویں گوٹے اپنے پیر زمین تے لگا کے سجدے والی حالت تے بیٹھے سجدہ کر رہے. کی کہو گے کی کردا پیا؟ اچھی بولو کی کردا پیا؟ جڑا کہے نا نہیں وہ سجدہ نہیں انہوں فوراً سجدہ کر کے بھی کھانے. انہوں کہے 10 میں سبحان ربی اللہ نہیں پیا پڑھدا اے کی ہے؟ زبان بند ہو جائے گی. پھر لڑے گا جھگڑے گا سجدے دینا دلیلہ طلب کرے گا. او اونٹ نے سجدہ کیتا سی نبی پاک نو انہیں سبحان ربی اللہ پڑھی سی. اچھی بولو صحابی رسول آیا اللہ دے نبی میں فلاں بادشاہ نو ویکھے اندے منن والے انہوں سجدہ کر دے نے ساڈا دل کر دے تو انہوں سجدہ کریں. او جڑے بادشاہ نو سجدہ کر دے سن او سبحان ربی اللہ پڑھ دے سن یا صحابہ نبی پاک نو سجدہ کر دے تے سبحان ربی اللہ پڑھنی سی. تعظیم دا سجدہ حرام. عبادت دا سجدہ حرام. تعظیم دا سجدہ بھی اللہ واسطے تے غیرت نہ بولو عبادت دا سجدہ بھی. جڑا بندہ سجدے دے اندر کسے غیر اللہ تو منگ دے منگنا بھی عبادت ہے. منگنا کی ہے؟ نہیں بول دے منگنا نہیں بولے منگنا. ایاک نعبد و ایاک نستعین. اللہ میں تیرے کو مدد منگنا وا اللہ تیری عبادت کرنا وا. اہدنا الصراط المستقیم. اللہ مینوں سیدھی راہ دکھا. صراط مستقیم کنا دی راہ؟ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. کنا دی راہ جنہ تے تیرا انعام ہویا تے انعام کنا تے ہویا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. انعام ہوئے نبیاں تے انعام ہوئے صدیقاں تے انعام ہوئے شہیداں تے انعام ہوئے صالحین تے نبی دے صحابہ تے انعام ہوئے نبی دے یارہ تے انعام ہوئے. اللہ سانو صحابہ دی راہ دکھا. پھر اللہ کو دعا کرنی ہے غیر المغضوب علیہم ولا الضالین. اللہ سونیا سانو گمراہی دے رستے تو بچائی. کئی بندے پڑھ دینے ولدوالین. ولدوالین نہیں ولدوالین. اللہ سانو اپنے غضب تو محفوظ رکھ. اونا لوکاں دے رستے تو بچا جنہ تے تیرا غضب ہویا. ولدوالین اور گمراہ لوگاں دے رستے تو بچا. اگے کی کہنے
کی کہنے؟ صحیح مسلم دی حدیث سے پاک ہے میرے نبی فرماتے نے لوگوں جڑا بندہ وللصالین تو بعد آمین کہندے امام آمین کہے تے بعد اندر آمین کہنی ہے فرمایا اللہ دے فرشتے بھی آمین کہندے رہے جن دی آمین فرشتیاں دے آمین نال مل جائے گی اللہ زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دے گا اتھے مولوی آندا ہے اور کیڑا کتا پونکے مگر کیڑا سور ہے جی ایک بھائی نماز پڑھن گیا چلا پہلی تے بات یاد رکھیو مشرک جڑا اللہ نال مخلوق اندروں کسے نو شریک بناتا ہے مشرک پیچھے نماز اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے عقیدے دے مسئلے چ نرمی نہ کریا کرو مشرک پیچھے نماز پاویں بابی ہوے پاویں نادا بابی ہوے جڑا اللہ تو علاوہ غیر اللہ کو مدد منگے مشرک تے مشرک پیچھے نماز اچھی بولو جو دوندا اللہ نال تعلق ہی کوئی نہیں تے تسی جا گئے ہیں جی یاد رکھنا مشرک پیچھے نماز نہیں وللصالین امام صاحب آدھے نے کیڑا سور ہے او بابی سی کوئی بیچارہ دے آندا جی میں آمین آکھی آندا مولوی صاحب تسی آمین نہیں آکھی آندا میں بھی آکھی ہے پر میں ہولی آکھی آندا جی میں بڑا سور ہاں تسی چھوٹے سور نبی دی سنت دا مذاق اما جی عائشہ فرماندیاں نے مٹی دی مسجد صحابہ آمین کہندے ساڑھے کراں تک حجریاں تک آمین دی آواز آیا کر دیا ہیں جی مٹی دی مسجد آج ساتھی آواز نکل دی گئی آمین کہنے لگی بابیاں دی شرمان بے نے مولوی آمین نہیں کہندا کی کہن گے صوفی بڑھیا پھر دے وللصالین آمین جڑا بلند آواز نال آمین کہے فرشتیاں نال فرشتے بھی آمین کہندے مطلب یہ نہیں بھی جنی اچھی فرشتے کہندے نے انہی اچھی کہنی ہے مقصد یہ آمین کہو فرشتے بھی آمین کہن گے جندی تے فرشتیاں دی آمین مل گئی اللہ زندگی دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف کر دے گا صحیح مسلم اگر با جماعت نماز پڑھے ہوتے خاموش ہو جانے کیوں کیونکہ نبی پاک نماز پڑھا رہے ہیں اللہ دے نبی نے سلام دے صحابہ مگر پاڑے نے اللہ دے نبی نے سلام پھیریا فرمایا بیلیو مینوں انج لگدا ہے کہ میں میرے پیچھے تسی قرآن پڑھے سو اللہ دے نبی پڑھے سو فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب سورۃ فاتحہ تو علاوہ میرے پیچھے فجر اندر مغرب اندر عشاء اندر کوئی قرآن دی سورت نہیں پڑھنی جدوں ظہر دی نماز پڑھنی ہے سورۃ فاتحہ بھی پڑھنی قرآن پاک دا کچھ حصہ بھی تلاوت کرنے آئیے ذرا غور کیجئے گل لمبی ہو جائے گی جمعہ دا ٹائم مکدا جا رہے میرے نبی علیہ السلام نے فرمایا کہ تو سورۃ فاتحہ پڑھ لینی ہے یہ بھی گل یاد رکھنی ہے امام تو کے ودن دی کوشش نہیں کرنی جب تک امام رکوع نہ کرے تسی رکوع نہیں کرنا کئی بندے اللہ اکبر اللہ اجے امام صاحب دے منہ اندر جملہ ہوندے رکوع اندر چلے جاندے نے سجدے اندر چلے جاندے نے حدیث پاک دے الفاظ نے فرمایا لوگو اللہ اکبر اللہ جڑا نمازی انما جعل الامام لیؤتم به فاذا كبر فكبروا فاذا ركع فاركعوا فاذا سجد اور جدوں رکوع کرے تو رکوع کرنا جدوں سجدہ کرے تو سجدہ کرنا فرمایا لوگو جڑا کہ امام تو اگے بدن دی کوشش کر دے قریب اللہ اس بندے دا چہرہ گدے دی طرح نماز تے دایا ہونی ہے چہرہ ہوندا گدے دی طرح بن جاوے بڑے بڑے محدث گزرے نے حدیث پڑھا دے نے تے نقاب کر کے پردہ کر کے شاگرداں دے سامنے نہیں ہوندے کئی سال اسی طرح شاگرداں نے حدیث پڑھی ایک دن کہنے لگے استاد جی تسی اپنا چہرہ مبارک کیوں نہیں دکھاندے استاد جی رو پیندے نے فرمایا میں حدیث پڑھی ہے اللہ دے نبی پاک نے فرمایا
جڑا نمازی امام تو اگے بدن دی کوشش کرے گا اللہ دا چہرہ گدے دی طرح بنا دے گا۔ میرے دل چ خیال آیا کیوں نہ ہوئے ازما کتے ویکھاں آندے نے لو جی وہ ازمایا جے تے میرا چہرہ گدے دا بن گیا، پردہ سیڈ تے کیتا، شاگرداں نے دیکھیا استاد دا چہرہ گدے دا، سارے رو کے دعا کی تھی، اللہ نے چہرہ دوبارہ انسانہ برگا بنا دیتا۔ آئیے ذرا غور کیجئے، ہن رفلیہ دین والا یہ اللہ دی قسم ہے حدیث دی کوئی کتاب ایسی نہیں، اے اللہ دا قرآن میرے ہاتھ دے اندر ہے، اللہ دی پاک کلام میرے ہاتھ دے اندر ہے، نبی پاک دیا 350 400 500 اللہ اکبر اللہ 600 تو زیادہ حدیث پاک رفلیہ دین کرم دے حوالے نال صحیح بخاری جو موجود ہے، صحیح مسلم چ موجود ہے، ابن ماجہ چ موجود ہے، ترمذی چ موجود ہے، مسند احمد چ موجود ہے، بلوغ المرام اندر موجود ہے، مشکات اندر موجود ہے، اللہ اکبر اللہ سعد ابن طبقات اندر موجود ہے۔ اللہ دی قسم ہے نبی پاک دی حدیث نبی دے ابو بکر نے بھی بیان کی ہے کہ اللہ دے نبی رفع الیدین کر دے، نبی دے عمر نے بھی بیان کی ہے اللہ دے نبی رفع الیدین کر دے، نبی دے عثمان نے بھی بیان کی ہے اللہ دے نبی رفع الیدین کر دے، حضرت علی رضی اللہ تعالی عنہم نے بھی بیان کی ہے اللہ دے نبی رکوع جان دے، سجدے اللہ اکبر رکوع جان دے، رفع الیدین کر دے، رکوع اندروں اٹھ دے، رفع الیدین کر دے۔ اتھے مولوی کی آندہ ہے اے جی ادو نا منافق پیچھے نمازاں پڑھ دے سن، جاؤ خدا دی قسم پوری دنیا دے رفع الیدین دے منکرانو چیلنج، کوئی مائی دلال اے حدیث بڑی دور دی ہے ہی نہیں، من گرد با جاؤ کسے صحابی دا قول بھی لے آؤ، خدا دی قسم منبر دے چلنا چاہتے ہیں اللہ نبی پاک تو دے دور دور نبی دے یار ابو بکر عمر عثمانو علی 1.5 لاکھ صحابی تابعین دی جماعت، امام بخاری امام مسلم ترمذی نسائی، جاؤ پیر عبد القادر جیلانی کرو اے بات ثابت کر دیو اللہ دے نبی علیہ السلام نے آکھیا ہوئے کہ لوگی بت رکھ کے نماز پڑھ دے سن، اس گلوں میرے رفع الیدین آکھی تھی ہن نہ کریا کرو۔ اچھا اور جدو بندہ بت رکھے تے پہلی رفع الیدین کرے گا کہ نہیں کرے گا؟ اچھی بولو، پہلی رفع الیدین تے شیعہ بھی کر بلکہ وہ تے سجدے چ بھی کر دے ہیں جی، وہ تے سجدے چ بھی کر دے جدو پہلی رفع الیدین کرنی ہے بت کہ دوجی چ ڈگنے نے، یا بت سیانے نے تے یا مولوی پاگل نے۔ خدا دی قسم من کر ایک ہوتا نا ضعیف کسی نے بیان کیتی ہوئے تے راوی صحیح نہ ہوئے ہے ہی نہیں، مٹ تو نبی دے 411 بیان کی 500 تو زیادہ۔ حضرت علامہ ابتسام الہی ظہیر ایک جگہ تقریر کر رہے سن، تقریر دے دوران انہاں کہا 500 تو زیادہ 350 تو زیادہ حدیث موجود نے ہیں جی۔ اور ساڑھے بھائی سن جڑے انہاں جا کے اپنے مولوی دا بوہا کھڑکانا شروع کیتا، مولوی تو تے آندہ حدیث ہے کوئی نہیں، آندہ ہمیں جھوٹ بولدا ہے 350 نہیں 5 7 10 حدیثاں مل دیاں نے۔ اوے حدیث ایک بھی آ جائے ہیں آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا۔ سنیا تے بانے بنائے، سنیا تے اے اپنے واسطے ترجمہ کر رہے ہیں، صحابہ واسطے تے اللہ آندہ ہے سنیا تے عمل کیتا۔ اسی انشاءاللہ ایمان صحابہ تے جمعہ پڑھاواں گے، اگوں حضرت ابو بکر دی سیرت شروع کرنی ہے، پر توجہ نہ سنیو، سنیا اگوں آکھیا میرا مولوی نہیں ماندا ہے کہ میں تے شروع کر دیتی سی، میں گوگل تو سرچ کی تھی بخاری اندر حدیث ہے وے مسلم اندر بھی ہے، میرے ابو نے منو منع کر دیتا ہے۔
لا یؤمن احدکم حتی نکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. ماں باپ دا بے ادب جہنمی ہے، ملعون ہے، جڑا والدین دا گستاخ ہے. پر جتھے نبی پاک دی گل آ جائے ساری دنیا دے والدین دی گل ایک پاسے ہوئے، نبی دی گل ایک پاسے ہوئے. خدا دی قسم نبی دی گل نو سینے لایا جائے. ابا نہیں ماندا، مولوی نہیں ماندا. شیخ الاسلام طاہر القادری صاحب ہیں جی، یوٹیوب تے ویڈیو پئی ہے، یوٹیوب تے. اللہ جدو کام لین تے آوے ہے جی، ایت الکرسی بھی شیطان نے دسی سی نا. اللہ اکبر اللہ. طاہر القادری صاحب کہتے ہیں رفع الیدین کرنے والے بھی جائیں گے. اگر ایک ویڈیو موجود نہ ہوئے، جو چور دی سزا ہے میری سزا. اگر ایڈیٹنگ ہوئے پھر بھی جو چور دی سزا ہے میری سزا. آندھنے کرنے والے جائیں گے، دیکھ لینا امام بخاری ہوں گے کہ نہیں، امام مسلم ہوں گے کہ نہیں، امام شافعی ہوں گے کہ نہیں. اور تو اور پیروں کے پیر پیر عبد القادر جیلانی رحمت، سارے پڑھو رحمت اللہ. وہ ہے اپنے ہی نہیں، انہاں مال ماری اونچی پڑھو رحمت اللہ، رحمت اللہ علیہ. وہ بھی جنت میں ہوں گے نا، ہوں گے. یہ سب رفع الیدین کرتے تھے، میں نہیں کرتا. کیوں؟ میں امام ابو حنیفہ کا مقلد ہوں، اس واسطے نہیں کرتا. حدیث پڑھ کے نہیں کرتا. خدا دی قسم امام ابو حنیفہ ساڑیاں کھاندا سرما، ساڑے سر دا تاج، پر اربع ابو حنیفہ ہون نبی دی جتی تو قربان نہیں. اربع امام بخاری، اربع علامہ احسان ہون. حضرت علامہ شہید دی گل یاد آ گئی. آندے نے اسی بغداد گئے، پیر صاحب دی مسجد اندر نماز پڑھن دا ٹائم ہے تے اسی آپس سے مشورہ کیتا. حافظ عبداللہ شیخوری رحمت اللہ علیہ، حاجی عطا الرحمن رحمت اللہ علیہ، پورا وفد اسی آپس چاکھیا یار پتہ نہیں نماز تے کون پڑھاندا ہے تے فتنے تو بچنا چاہیے، لڑائی جھگڑا نہ ہوے. آمین آپا ہولی کہیں. پیر صاحب دی مسجد ہے، پتہ نہیں تھے کون ہے. آندے نے جدوں امام نے آکھیا وللظالین، اللہ دی قسم بغداد دے لوگاں نے اتنی بلند آواز نال آمین آکھیا انج لگدا سی مسجد دی چھت اٹھ جائے گی. پڑھیے غنیۃ الطالبین، پیر صاحب بلند آواز نال آمین، رفع الیدین کرنے والے، سینے کے ہاتھ بننے والے. کسی دی نہیں مننی انہاں دی مان لو جنہاں دا لنگر اس مہینے بعد کھانے آ. استغفر اللہ. اللہ فرمانے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا. فرمایا جڑا میری اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر دے او اللہ دی اطاعت کر دے. جڑا میرے نبی دی اطاعت کر دے کین دی اطاعت کر دے. رفع الیدین کرنے جان لگے ہاں. صحیح البخاری حضرت عبداللہ بن عمر کو روایت، نبی پاک جدو رکوع جاندے رفع الیدین کر دے تے رکوع کرنا ہے تے پورا کرنا ہے. اپنے ہتھاں دے نال ادھر میرے دھیان کریو، اپنے گوڈیاں نو مضبوطی نال پکڑ لینا ہے، بازو ونگے چپے نہیں کرنے. اگر کوئی شرعی یوزر ہے، بندہ بزرگ ہے، اودے کولوں نہیں مضبوطی نال پکڑیا جاندا، شرعی یوزر ہووے پھر تے ٹھیک ہے کام. لیکن جواناں نو چاہیے پوری کمر سیدھی کرن، پوری کمر پوری سیدھی کرن، کمر نو اچھے طریقے نال، نہ سر بوتا چکنے تے نہ نیواں کرنے، اعتدال دے نال. نظراں اپنیاں سجدے والی جگہ تے رکھنیاں تے پڑھنا کی سبحان ربی العظیم. سبحان ربی کٹ تو کٹ 3 واری، زیادہ تو زیادہ پاواں 100 واری پڑھو. گنن دی لوڑ گنتی نہیں کرنی. ایک واری شروع کر دیو، کوشش کرو بھی تاک ادا دو. اللہ نو تاک دا عدد پسند.
سبحان ربی العظیم پڑھ دے جاؤ پر ترجمہ ذہن چ ہوئے پا کے رب عظمت والا، پا کے رب زبان کہے سبحان ربی العظیم تے دل کہے پا کے رب، پھر نماز پڑھن دا مزہ آئے گا انشاءاللہ۔ آپ رکوع تو یہ گل شروع کریں گے۔ نماز اصل چیز ہے توحید تو بعد، ان دی نماز درست کوئی نہیں، پاویں وہ مولوی ہے تے پاویں وہ مقتدی ہے، وہ پڑھیا جائے گا۔ اچھا اگلی بات سنو، جدوں نماز شروع کرنی ہے سبو صفوفکم، صحیح مسلم دی حدیث ہے، اور بھی احادیث دی کتب اندر آندا ہے اللہ دے نبی صحابہ دی صف انج سیدھی کراندے جویں تیر دی سوٹی نہیں سیدھی کری دی، بالکل سیدھی۔ فرمایا پیراں نال پیر ملاؤ اللہ تواڈے دلاں نوں ملا دے گا، ہیں جی، اپنے ٹخنے دے نال ٹخنا، ایڑی دے نال ایڑی، قبلے رخ اپنے پاؤں نوں کرنے، ٹھیک ہے، اور اپنے وجود دے مطابق پیر کھولنے، زیادہ اینج نہیں کر لینا تے اینج بھی نہیں کرنا، اعتدال نال اپنے جس وجود دے مطابق پاؤں کھولو تاکہ پوری نماز اندر تہاڈی اونی جگہ رہے جنی پہلی رکعت اندر ہے۔ کئی ساتھی پیر زیادہ کھول لیں گے پھر بعد اندر اتنا خلا رہ جاندے، وہ شیطان جگہ مر لیندا ہے، شیطان حصے دار بن جاندے ہیں۔ پیراں پیر ملا کے سبو صفوفکم فإن تسویۃ الصفوف من اقامۃ الصلاۃ۔ بزرگاں نے کرسی دے حوالے نال، میں خود کرسی دا قائل ہاں، ساڈے بہت سارے علماء قائل ہیں، پر بزرگ کہندے نے سجدہ، ہاں اگر تواڈے کولوں بیٹھ کے سجدہ نہیں دیتا جاندا تے پھر تسی کرسی تے بیٹھ سکدے ہو۔ کوشش کرو اپنی پیشانی اپنا نک جنی دیر ہو سکتا ہے اخیر تک تھوڑی جی تکلیف ہی برداشت کرنی پوے کرو تے کرسی تو بچ کے تے صف دے اوتے سجدہ کرو۔ کوشش ہے لکڑی دے اوتے سجدہ نہیں ہوندا، کئیاں گھراں دے اندر نا لکڑی دیاں جان نمازاں نے، پھٹے تے سجدہ نہیں ہوندا، لکڑی تے سجدہ نہیں ہوندا، زمین تے سجدہ ہے۔ اگر نہیں ہو سکتا مجبوری ہے، کسی نو گوڈیاں دا مسئلہ ہے یا کسی دی لات ٹوٹی ہے، وہ زمین تے بیٹھ ہی نہیں سکتا۔ ہن تے عرب دے اندر عرب علماء نے باقاعدہ جڑے کارپیٹ بچھائے نے نا، کارپیٹ، انہاں کارپیٹاں دے وچ کرسیاں نے، کارپیٹاں کئی علماء بڑی سختی بھی کرتے ہیں، لیکن چاہیے ہے کہ جنہیں کرسی تے بہنا ہے نا وہ دیوار دے نال، تاکہ صف خراب نہ ہو۔ کوشش یہ کرے بھی دیوار دے نال بیٹھے تاکہ باقی صف دے اندر خلال نہ آئے۔ اللہ جو بیان کیتا عمل دی توفیق دے، دوران گفتگو کو غلطی ہوگی تو معاف کر دے۔ اللہ کریم سانو ایک دی نماز پڑھا جی میں تیرے نبی نے پڑھی ہے، تیرے نبی دے یاراں نے پڑھی۔ اللہ نے نماز دسی ہے جبریل نو، جبریل نے 2 دن تک حرم پاک اندر میرے نبی نو نماز سکھائی ہے۔ میرے نبی نو فجر پڑھ کے دسی، ظہر پڑھ کے دسی، عصر پڑھ کے دسی، مغرب پڑھ کے دسی، عشاء پڑھ کے دسی، پھر فجر پڑھ کے دسی، ظہر پڑھ کے دسی، ساریاں نمازاں میرے نبی علیہ السلام نو جبریل نے پڑھ کے دسیاں۔ اے نہیں کہنا او خیر سجدہ ہی کرنا جے میں مرضی کر لو، ہیں اے نہیں کہنا۔ صلو کما رأیتمونی، صحابی نو میرے نبی نے 3 واری نماز پڑھائی ہے، 3 واری۔ تے حدیث اندر آندا ہے صرف ان دی نماز اندر کمی یہ سی اعتدال نہیں سی، قیام لمبا رکوع چھوٹا، رکوع لمبا تے سجدہ چھوٹا۔ کوشش کرنی ہے جڈا تہاڈا قیام ہے اسے حساب دا رکوع ہوئے، اسے حساب دا سجدہ ہوئے، اسے حساب نہ تحیات بیٹھو۔ اللہ ساڑی آخری نماز اپنے نبی پاک دے طریقے دے مطابق پڑھائیں۔ اللہ سانو نماز پڑھ دیا شہادت دی موت عطا فرمائی۔ دوران گفتگو اللہ کوئی سخت کوئی غلط جملہ نکل گیا تھے اپنی رضا واسطے معاف کر۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔